بسم الله الرحمن الرحیم. سیدہ نے پاؤں کھایا اور تیری لاش ہوتے ازادہ کربلا دا غریب سے میرے اپنے پتر دی لاش تے پہنچے نا تے جی نس بھریا اس وقت کربلا دے غریب نے اپنے جوان پتر دا سر اپنے زانواں تے رکھا اس وقت بھی دل نس بھریا ازادہ کربلا دے غریب نے خدہو علا خدہی کربلا دے غریب نے اپنے پتر اکبر دے رخسارہ تے رخسار رکھن اس ویلے بھی جی نس بھریا وقت اچھے اچھے مہین کریں نہ بیٹھے سیدہ نے پاؤں